یار، بڑا وائرل ہویا تھا، بڑا وائرل۔ مڑ گائیے۔ جیہڑا گانا گایا۔ گائیے۔ آہو۔ چل۔ کھان کھڑا دے بند وے کھانا، کھان کھڑا دے بند وے کھانا، میں ڈھولے دی منگ وے کھانا، کھان کھڑا بند وے کھانا، کھان کھڑا دے۔ مائی میرے دے سر تے دونا، مائی میرے دے سر تے۔ او راہ تینوں پیا نا۔ پٹھے، واہ جی واہ، آہ چنگا کیتا۔ آ جا، آ جا۔ واہ جی واہ، واقعی۔ ویرو یار، بڑی سردی ہے تے مما دے آن کے توں پرالی چک لیا تے اگ جلائی بیٹھا ہے میرے غیر موجودگی دے وچ، تے ہتھ جیہڑے نیں نا کمبن لگ گئے نیں، بڑی ٹھنڈ۔ السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ، لہندے پنجاب دی ثقافت دا کرنے آں ولاگ شروع۔ جی، اج بہت سردی جیہڑی ہے نا ودھ گئی ہے، ٹھنڈی ٹھنڈی ہوا چلی کھڑی ہے، تسی دیکھ رہے نیں۔ تے کھیتاں دے وچ دھند جیہڑی ہے نا اگے تک نظر نہیں جا رہی۔ سردی دا موسم جیہڑا نا، ٹمپریچر سردی دا ہور ودھ گیا ہے تے سورج نکلن دی کوئی امید کوئی نہیں۔ اسمان تے بدل ہی بدل تہانوں نظر آ رہے نیں تے دھند، کیوں جو اسمان تے کھرا ہوندا تے سورج چمکدا تے دھند ختم ہو جاوے۔ جو ٹھنڈ بڑی ہے، بہت ٹھنڈ ہے، ہتھ سائیں گئے نیں۔ ہالی آپ دے گاؤں چ نکلے ہی ہاں، تسی رستے تے دیکھ رہے نیں کتنی دھند ہے، اگے دور دور تک کوئی چیز نظر ہی نہیں آ رہی۔ بہت سردی ودھ گئی ہے تے پشوآں کن چارہ لیانا ضروری ہے، انہاں دی دیکھ بھال کرنی چاہیدی، چاہے گرمی ہووے چاہے سردی ہووے۔ ویرو، سردی بڑی ہے، ٹھنڈ بہت زیادہ ودھ گئی ہے تے کتی ریڑھی جیہڑی نا بنھ دتی ہے تے محمد جان کہاڑی لے آندی ہے تے رکھ جیہڑا ہے نا کھالے تے سکا کھڑا تے سردی دے وچ لکڑ دی وی ضرورت ہوندی ہے۔ ایان، پہلے پٹھے وڈھ لئیے؟ نہیں، رکھ۔ رکھ وڈھ لئیے۔ ایان آہندا وی پہلے رکھ وڈھ لئیے تے اوہنوں لے آئیے تے ریڑھی تے رکھ دئیے تے فیر پٹھے وڈھساں۔ ویرو، جیہڑا ہے نا، اک چیز the time ہوندا، اک چیز نوں پورے ٹائم تے پانی دینا، اوہدی پرورش کرنی، اوہی چیز سنبھلدی ہے۔ ایہہ کنک زیادہ اگیتی گڈی ہوئی۔ دریا راوی دا سیلابی ریلے دا پانی آیا ہا، منجیاں تباہ ہو گئیاں۔ اس توں بعد جدوں پانی ہٹیا واپس، تے تر بتر تے کسان بھرا نے کنک بیج دتی ہے۔ ایہہ سٹیاں کڈھدی پئی ہے۔ ایہہ سٹی دے وچ دانا کوئی نہیں پینا، ایہہ زیادہ اگیتی ہے۔ پوری ٹائم تے فصل ہونی چاہیدی۔ تے ایہہ 4 کنالاں میں بیجیاں ہن، ایہہ بالکل پورے ٹائم دی ہے، نہ پچھیتی ہے نہ زیادہ اگیتی ہے۔ تے ماشاءاللہ چنگی کھڑی ہے۔ ایہہ ہن اگوں ماگھ تے پھگن دے وچ ایہہ نسرے گی۔ جیہڑیاں کنکاں پھگن چ نسردیاں ہن نا، اوہ اوسط ٹھیک دیندیاں۔ تے ایہہ پوہ دے وچ نسری کھڑی ہے۔ ایہہ تے تہانوں اسی ایہہ سٹی وکھانے ہاں۔ ایہہ دیکھو، ایہہ سٹی کڈھی کھڑی ہے۔ ایہہ دیکھو۔ اینوں دانا نہیں پینا۔ ایہہ دیکھو۔ اس کنک نوں دانا اس کر کے نہیں پینا بھئی ایہہ زیادہ اگیتی ہے۔ ہیں؟ دھند نال نا، ایہہ سردی زیادہ ہووے تے کنکاں جیہڑیاں نا بڑا بونا چڑھدا ہے، کنکاں اوسط زیادہ دیندیاں نیں۔ تے جیہڑی کنک پچھیتی گھنی گرمی چ پے جاندی، اوہ وی اوسط نہیں دیندی۔ فصل جیہڑی نا پورے ٹائم دی گڈو تے پوری خوراک دے۔ ایہہ لکھ تے میں آکھیا ایہہ کی ہے؟ باقی ایہہ دھند بڑی ہے۔ ایہہ کی؟ یار، دھند بڑی ہے۔ ہاں۔ تاں جو میں کیتی کھڑا ٹوپی۔ دسدا ای؟ ہور آ ویکھ، اکھیاں ہین بنیاں نے۔ یار، جیکٹ چنگی تے۔ ایہہ تے دھند نوں ہی کر گئی، کور کر گئی ہے۔ تینوں نہ پالا لگے، نہ دھند لگے۔ ہاں۔ کتھے کرتے ہیں؟ انہاں چ کوئی نہیں۔ یار، امرود ویہندا پیا تیرے۔ میں آکھیا کوئی امرود ویکھ لئیے، کوئی امرود اک ہی کوئی نہیں کھڑا۔ پتہ نہیں، امرود ہی کوئی نہیں، سارے کسے کھوہ لئے۔ توں کیوں خوش ہو گئی؟ ایہہ سکی نا، ایہہ تینوں لگدا اے۔ ہیں؟ تینوں لگدا سکی۔ ایہناں نوں مارنی۔ فیر؟ چلیے ہن پچھاں۔ چھوڑ دئیے؟ ہور؟ گرمیاں تے کھڑی رہوے۔ آ ویکھ کے تے پھٹی وی کھڑی۔ کتھوں؟ آ۔ ہاں۔ ہاں۔ میں تینوں کی آکھیا؟ اوہ اتوں تھوڑی جیہی سکی اے، میں آکھیا بھئی ساری سک گئی۔ اتوں پتر کوئی نہیں کھڑا۔ اوہی لگدا جیویں سکی کھڑی۔ ہاں، تے اللہ کرسی ہری ہو جاسی۔ فیر ایان آہندا بھئی نہ وڈھیے، رکھ بن جاسی۔ ہور۔ آ جا۔ پوری۔ ساواں تے یار نہ کرو، ادھر کہاڑی ماری نہ پدے آ۔ کہاڑی تھوڑے کی سکدی، ہتھ چ لگ سکدی۔ یار، میں آکھیا اگوں کھود لئی سی کلے نوں۔ میں آکھیا تھوڑا جیہا اندر توں سرا جیہڑا نا سک گیا۔ ایہہ پاپا اتوں وڈھی آئی نا۔ ریلے دے پانی نال۔ ابو جی، ہیں؟ آپاں اتوں وڈھی آئی نا۔ آہو، اتوں اگے کٹ لے گیا سی۔ ہاں سچے۔ اجی سل اتوں ہی اک وڈھی آئے آپاں پانی چوں۔ آہو۔ فیر اگوں آ جانا یار، کہاڑی۔ یار، ابو جی دا میں نہ تے توں ہو جانا۔ اس توں ہو جانا بھئی۔ آ پھڑ۔ آئے۔ اوویں لائی رکھ زپ دی۔ آ۔ ویکھیں پاوراں ہیں۔ پٹھے میرے طاقت والے۔ پٹھے وڈھن گے، کمزور ہو جاندے۔ کہاڑی طاقت والی کہ پٹھے طاقت والے؟ آ جا، مڈھی ٹھا لے۔ مسئلہ میرے بندے۔ آئی آئی یو۔ آ جا۔ داتری پھڑ لا۔ مما وی آن۔ توں مڑ جوڑی چلنی۔ چلو۔ کیوں جو ٹھنڈ زیادہ۔ چلو۔ اوہ لکڑ جیہڑی کٹ لیندی، ریڑھی تے رکھ دتی۔ میں ہن بیٹھاں۔ آ جا، آ، بیٹھاں۔ آ جا پٹھے وڈھیے یار۔ نہیں۔ کس طرح پھل مہک رہے نیں، لہرا رہے نیں۔ ڈاکا پا اس ویلے بیج زیادہ سگنا ٹھلیا چا۔ ہن آپاں دے اُتے تریل والے جیہڑے نیں، پانی وی ڈگنا۔ ہیں؟ کتنے خوبصورت لگ رہے نیں۔ آہا ہا۔ جیہڑی اے تینوں میں کیہڑیاں دساں؟ پوہ دیاں بونداں۔ آ تعریف دا۔ اینوں کی سدن بھلا؟ تریل نوں پوہ سدن۔ پوہ دیاں بونداں پوہ دے وچ پوندیاں پھلاں تے آ ہن۔ آ ویکھ۔ ہاں، کتنا پیارے، ویکھن۔ ایہہ قدرتی پانی اے۔ ایہہ ویکھو، بندہ ایہہ ٹھلدا انہاں پتیاں تے، تے پانی نہیں رکنا۔ ایہہ ویکھو۔ آہا، ایہہ قدرت دے رنگ نیں سارے۔ قدرت دا نظام اے۔ کاں، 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 کاں بولے نیں۔ ایہہ میں تھوڑے جیہے ہلا لواں۔ ہیں؟ پانی ڈگ پوسی نا۔ ایہہ ویکھ۔ ابو جی، تمہیں ایک میوزک سناؤں؟ بی نال ماشاءاللہ بھرے کھڑے نیں، ہیں؟ ہاں جی۔ یان؟ ہاں جی ابو جی۔ او داتری لے لا، تے توں پروں بہہ جا نال نال۔ میں پتے وی لائی اس جیہڑے گوبھن نیں۔ داتری ہے کدے؟ اے پئی۔ ہائے ہائے۔ زپ بھیڑ لا۔ ٹھنڈ بڑی۔ زپ بھیڑ کے چیک کر کے وڈھیندے نیں پٹھے۔ نہیں، کدے داتری ہتھ تے لگدی اے۔ میں مڑ گوبھن دے تھلوں نا، بی they تھلوں پاتر وی لانا۔ وڈھ لا توں۔ پاتر لائی اس، ہاں۔ وڈھ لا، وڈھ لا۔ آہ، پاتر جیہڑے نیں، ایہہ مڑ ایویں پیلے ہو کے ڈگ پوندے۔ پشوآں دے کم آ جائے۔ بولے، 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 بولے۔ کم کرن لگے پالا نہیں لگدا۔ ابو۔ ہاں۔ اورا۔ ہاں۔ تینوں اک سرپرائز دیواں گا۔ ہاں؟ سرپرائز دیواں گا۔ پٹھے تے وڈھ لئیے یار۔ یار، اورا توں۔ خیر ہووے۔ ہیں؟ اورا تینوں پیا نا۔ پٹھے، واہ جی واہ، آ چنگا کیتا۔ آ جا، آ جا۔ واہ جی واہ، واقعی۔ ویرو یار، بڑی سردی اے تے مما ایان کدوں پرالی چک لیا آ تے اگ جلائی بیٹھا اے میرے غیر موجودگی دے وچ۔ تے ہتھ جیہڑے نیں نا، کمبن لگ گئے نیں۔ بڑی ٹھنڈ پیندی پئی اے، بڑی ٹھنڈ پیندی پئی اے۔ تے ایہہ اگ ضروری اے۔ سیکنی ہتھ پیر ویکھو نا، دوہرے ہو گئے۔ ہتھ پیر دوہرے ہو گئے، ہتھاں دے اتے ککر جیہڑا نا جم گیا، اتنے ٹھنڈے ہو گئے۔ تے سردی دے وچ جیہڑا ہے نا، سیک، سیک۔ بہت اگ دی ضرورت ہے۔ تے اج کھیتاں دے وچ اوہ کم کیتا ہے جیہڑا کدے وی نہیں کیتا۔ کیوں محمد ایان؟ ہاں جی۔ کدے کسے سردی چ، کدے وی اساں آپدی زندگی چ ایہہ پہلی واری کھیتاں چ کم کیتا جیہڑا آ محمد ایان نے اگ جلا دتی۔ محمد ایان بڑا اچھا بچہ ہے میرا، تے میرے ہر کم وچ میری بڑی سپورٹ کردا ہے۔ تے سکول ولوں جیہڑا ہے نا تھوڑا جیہا نالائق ہے، کوشش کردا ہے بھئی ابو میں ریڑھی چلاؤنا، پٹھے وڈھنا، مال چھلنا، ایہہ بڑا دلچسپ کم رکھدا ہے۔ ہاں، لیکن پڑھائی ضروری ہے۔ ویکھ، دھواں نکلدا پیا۔ پڑھائی ضروری ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ہائے، چس آ گئی۔ آ ویکھو تے میرے سارے کیسے لگدے پئے نے۔ چس۔ او بکریاں بھیڈاں لے کے آ گئے لوگ۔ مٹری کھواں۔ مٹری دے جیہڑا نا، اٹھاڑ مٹری نوں ہتھ لگا ہویا ہے، چگا کے بندے تے پچھوں مٹری ویچی جاندے نے، ولاں مٹری دیاں۔ تے مٹر وچارے زمیندار دے جیہڑا ہے نا، تے کوئی نہیں، مطلب اتنے کوئی نہیں ہوئے۔ بھیڈاں بکریاں ویکھو نا، بھکھ مردیاں شودیاں بھجیاں جاندیاں نے۔ دھند دے وچ رزلٹ جیہڑا ہے نا، تھوڑا جیہا مدھم آ رہیا۔ تے آ کولی کدے لا کے چلیا اے؟ ہارو۔ مال جلدے پئے نیں۔ کوئی بکری کائی ویچن دی؟ تھوڑی تھوڑی کوئی نہیں۔ ایتھے۔ یار ابو، میرے ہتھ ٹھر جاسن۔ ہاں؟ ہتھ ٹھر جاسن۔ تے اگ تے بالی تے آپاں مڑ سیک لیساں۔ ہاں؟ او گڑا ہو جاندا مڑ ستے نا۔ مڑ یار پشوآں کھان ہن ایہہ تے کرنا ہے آپاں، میری گل سن۔ کم تے کرنا ہے، کم تے ضروری ہے۔ ہمیں ہتھ، اوئے ہوئے ہوئے ہوئے۔ یار، وہ ادھر ویکھ۔ اوئے ہوئے۔ ادھر۔ بڑے ٹھنڈے ہو۔ آپاں گھر لگے وتے آئے۔ ہاں۔ آپاں نوں کتنی سردی لگی۔ بڑی۔ تے ہن ویکھ۔ کم کرن لگا تھوڑی لگدی ہے نا، سردی صرف کوئی نہیں یار۔ ہتھ ٹھرے نے بس۔ سردی کوئی نہیں، ہاں، میں اتنا کوٹ لا سکیا۔ آہو۔ منٹ مارو، چار کھڑیاں چا لیا۔ ہائے۔ او جوڑ لئیے۔ ابو جی، تینوں اک میں گانا سنانا۔ نہ، ایہہ گانا رہن۔ آ پھلاں دا۔ ہاں۔ پھولوں کی رانی، بہاروں کی ملکہ، تیرا مسکرانا غضب ہو گیا۔ نہ دل ہوش میں، نہ ہم ہوش میں ہے، تیرا مسکرانا غضب ہو گیا۔ یار، ایہہ نہ کر، ٹھنڈے ہتھ لا دتے نے منہ تے۔ میرے ٹھنڈ لگدی پئی اگے۔ ہائے ہائے ہائے۔ اک میں وی تینوں سناواں۔ ہاں۔ نی اک پھل موتیے دا مار کے جگا سوہݨیے، نی اک پھل موتیے دا مار کے جگا سوہݨیے۔ بازار وکاندیاں لچھیاں، بازار وکاندیاں لچھیاں، او سٹاں لگیاں تے کسے نوں نہ دسیاں۔ اک پھل موتیے دا توڑ کے میں وڑ گیا۔ میں اک پھل موتیے دا توڑ کے وڑ گیا پٹھیاں نوں۔ ہاں یار، پٹھے میرے کمزور ہی نہیں۔ یار، باہر ہی جا، مینوں چوا۔ نہیں، نہیں۔ نہیں، نہیں۔ تیرے کول نہیں جانا۔ اچھا۔ پٹھے میرے کمزور ہن تے زور چاویں وزنی پٹھے نہیں۔ تے میرے پٹھے کمزور ہن نہیں، تے پٹھے نہیں بھارے۔ یار، میرے نے، تیرے ہن کے؟ پٹھے۔ نہ، ایہہ مڑا موڈھے توں تاں نہ ہی نہ ہوندے۔ پٹھے تیرے ہی ہن۔ زور چاویں، ایہہ لا۔ ایہہ لا۔ آؤ، آؤ۔ اتر، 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 اتر۔ بس، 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 کوئی، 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 کوئی۔ اگے منہ دے تے کیتے نے سارے۔ آؤ، چا کوئی جیکٹ آ گئی۔ اوئے ہوئے ہوئے۔ درد ہون لگی بانہہ۔ آ کھول پھر۔ ایڈو اتنے بھارے آ۔ آہو۔ آجا، دو ہتھ بھائی لئی آئی، ہیں؟ اوہ کی ہویا؟ رسا پیر مار گیا آیا۔ یار۔ تینوں میں آکھیا اتاں بنھی۔ او لتکے خراب ہو گئے۔ اوہنے میری لت بھجی۔ ایتھے اتاں آیا چ کرنا آ کے کی ہوندا۔ یار، مینوں پتہ کوئی نہ ہویا، اتھے تو سٹیا۔ ہاں۔ گانا گایا نا یار، بڑا وائرل ہویا تھا۔ بڑا وائرل۔ مڑ گائیے۔ جیہڑا گانا گایا۔ گائیے۔ آہو۔ چل۔ کھان گھڑا دے بند ویکھانا، کھان گھڑا دے بند ویکھانا، میں ڈھولے دی منگ ویکھاں نا کھان گھڑا، منگ ویکھاں نا کھان گھڑا دی۔ مائی میرے دے سر تے دونا، مائی میرے دے سر تے دونا، ملکوں وکھرا جگ توں سوہنا، ملکوں وکھرا جگ توں سوہنا۔ اللہ چلیسی رنگ ویکھاں نا کھان گھڑا دی، پھد ویکھاں نا کھان گھڑا۔ اور پھد کرن گے اور آپ دے منہ نال اک دھن بناون گے گانے دی، تے میں نال گانا گاواں گا تے تہانوں سنانے آں گیت اک۔ چلیے۔ چل۔ کھان گھڑا دے بند ویکھاں نا، کھان گھڑا دے بند ویکھاں نا، میں ڈھولے دی منگ ویکھاں نا، کھان گھڑا دے بند ویکھاں نا، کھان گھڑا دے۔ مائی میرا تاں پھلاں دا شوقی، مائی میرا تاں پھلاں دا شوقی، اللہ چا لاسی رنگ ویکھاں نا، کھان گھڑا دے بند ویکھاں نا، کھان گھڑا دے۔ مائی میرے دے سر تے دونا، مائی میرے دے سر تے دونا، ملکوں وکھرا جگ توں سوہنا، ملکوں وکھرا جگ توں سوہنا۔ اللہ چا لیسی رنگ ویکھاں نا، کھان گھڑا دے بند ویکھاں نا، کھان گھڑا دے۔ اچیاں پپلی پینگھاں پئیاں، اچیاں پپلی پینگھاں پئیاں، رل مل سئیاں جھوٹن گئیاں، رل مل سئیاں جھوٹن گئیاں۔ میری تاں ٹٹ گئی ونگ ویکھاں نا، کھان گھڑا دے بند ویکھاں نا۔ سنا۔ شہر لاہور دیاں اچیاں ماڑیاں، شہر لاہور دیاں اچیاں ماڑیاں، ہیٹھ کٹیندی بھنگ ویکھاں نا، کھان گھڑا دے بند ویکھاں نا، کھان گھڑا دے۔ میں ڈھولے دی، میں ڈھولے دی منگ ویکھاں نا، کھان گھڑا دے بند ویکھاں نا، کھان گھڑا دے۔ جی ویرو، سردی بڑی تے پٹھے جیہڑے نا ریڑھی تے لد لین دو تھبے۔ تے محمد ایان دا جیہڑا نا بڑا کمال ہے منہ دا یار، میوزک جیہڑا ہے نا، اینوں تساں لائک we کرنا ہے، اینوں کمنٹ کرنے نے اچھے اچھے، بھئی محمد ایان نوں تساں داد دینی ہے۔ تے اج دا ولاگ لہندے پنجاب دی ثقافت دا کرنے آں ایتھے ختم۔ ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے، سانوں دعاواں یاد رکھنا ہے۔ لہندے پنجاب دی ثقافت اسے طرح تہانوں دکھاندے رہواں گے۔ ساڈے نال تسی جڑے رہنا۔ جنہاں چینل نوں سبسکرائب نہیں کیتا ویرو، اوہ کر لو۔ ساڈے چینل دا نام ہے فیضان ولیج ولاگ 555، تاکہ ہر آون والی ویڈیو تہاڈے تک آسانی نال پہنچ سکے۔ اللہ حافظ۔